ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਵੱਲ ਦੇਖਣਾ, ਇੱਧਰ ਨਹੀਂ ਦੇਖੀ। उधर स्पीकर चला, दो में चला। Alhamdulillah, alhamdulillah wa kafa wa salamun ala ibadihi alladhina istafa. Allahumma salli ala rawdati Muhammadin وصل على بلد محمد في البلاد صلاة تكون للنجاة وسيلة ولعلوم الدرجات كفيلا. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى. صدق الله العظيم. حقیقت میں وہ لطف زندگی پایا نہیں کرتے جو یاد مصطفیٰ سے دل کو گرمایا نہیں کرتے. یہ دربارِ رسالت ہے، یہاں ملتا ہے بن مانگے. ارے مادام یہاں دامن کو پھیلایا نہیں
انتہائی واجب الاحترام دوستوں، بزرگوں، نوجوان ساتھیوں، گھر میں بیٹھ کے سماعت کرنے والی میری معززہ مکرمہ اسلامی نمائندوں اور بہنوں، رجب کا یہ مبارک مقرر مہینہ اپنی برکتاں اور رحمتاں سمیٹتا آیا، بکھیرتا آیا تساں اور میرے درمیان جو بڑی تیزی دے نال گزرتا جا رہا ہے۔ اور جس طرح رجب دے مبارک مہینے کا آغاز ہوتا ہے، بچے دے قلوب و اذہان دے اندر ایک بہت ہی عظیم المرتبہ سفر مصطفیٰ گردش کرنے لگ جاتا ہے۔ جس کو تاریخ اسلام قرآن کے اوقات احادیث مصطفیٰ فرمان اولیاء اکرام روایات صحابہ اکرام تحریر علماء اکرام اس عظیم المرتبہ سفر معراج کا نام دیتے معراج جس کو کروایا گیا، جس نے بلایا، اگر میں ایجا خان سے غلط نہیں ہوگا، معراج اپنے محبوب نوں تسلی دین دا نام ہے۔ معراج اپنے محبوب دے نبوت والے سر تے دست شفقت رکھن دا نام ہے۔ معراج واللیل دیاں زلفاں والے نوں، مازاغ البصر دیاں اکھیاں والے نوں اس قرب انگیز ماحول چوں کڈ کے ایک خوشگوار ماحول دے اندر لے جان دا نام ہے۔ جدوں بندہ گھریلو پریشانیاں تو تنگ آ کے رنجیدہ خاطر ہو جائے، پریشان رہنے لگ جائے، ہر ویلے سوچ رہنے لگ جائے، تے یار تے سجن تے بیلی کے دن کہ آؤ یار رل کے اپاں اپنے اس بیلی نوں، اس دوست نوں کسی خوشگوار ماحول لے کے جاتے ہیں تاکہ آب و ہوا تبدیل ہوئے گی، ادا ذہن بھی تبدیل ہو جائے گا۔ سبحان اللہ کہہ لیتے ہو؟ سبحان اللہ۔ کہ تسی نال کہتے رہنا آپس کو تم گل نہیں کرنی، ٹھیک ہے؟ طائف دے بازار تے دو جہاناں دے سردار، اگر میں انج آکھاں تے غلط نہیں ہوئے گا کہ رب نے محبوب نوں طائف دے بازار وچ بھیج کے اعلان نبوت کروا کے اوتھوں محبوب علیہ السلام نوں ہر ایک لکھیا ہے کہ لوکاں پتھر بھی مارے، گالاں بھی کڈیاں، برا بھلا بھی گیا، محبوب علیہ السلام
دے دستے مبارک تے کسی نے اسلام بھی قبول نہ کیتا، اس دے باوجود میرے محبوب دی زبان نبوت چوں ایک لفظ بھی بددعا دا نہیں نکلیا، جدوں بھی نکلی ہے مصطفیٰ دی زبان چوں دعا سبحان اللہ۔ میں ذرا جہا صدمہ مینوں مل جائے گا تو میں کہتا تیرا میرا فرق ہو جائے، تو فلاں ہو جائے، تو فلاں ہو جائے، لیکن میں سلام کرا آمنہ دے در یتیم دے اس حوصلے نو، میں سلام کرا اس جذبے نو، میں سلام کرتا اس محبت نو، میں سلام کرتا اس اطاعت خدا بندی نو کہ رب دے محبوب نے اپنا سب کچھ رب دے محبوب نے اپنا سب کچھ خدا دے نام لا چھڑیا دے تے خدا نے بھی اپنا سب کچھ مصطفیٰ دے نام لا چھڑیا دے۔ اللہ فرماتے ہیں محبوبہ پریشان ہونے کی ضرورت نہیں، اگر یہ تیرے ہاتھ تے کلمہ نہیں نہ پڑھتے، اگر یہ سمجھ دیں کہ تو تنہا ہے اس زمین تے تیرے نال چلن والا کوئی نہیں، اللہ کہتے میں قسم ہے اپنی رب و فکر دی سونے تو پریشان نہیں ہوگا، تو فرشہ تے کلا سونا لگتا ہے تے میں عرشہ تے کلا سونا لگتا ہوں۔ سبحان اللہ۔ تو فرشہ تے کلا تے رب عرشہ تے بولو رب عرشہ تے کلا، خدا خدائی اندر وحدہ لا شریک، میرا محبوب مصطفیٰ دے اندر وحدہ لا شریک، خدا تے خدائی ختم، محبوب تے مصطفیٰ ختم، خدا تو جہانہ دا رب العالمین ہے تے میرا محبوب تو جہانہ واسطے رحمت للعالمین بن کے آیا۔ اللہ فرماتے نے سونے اعلان کرنا کائنات دے جس جس ذرے تے میں رب دا نام چمکے گا انہاں ذریعہ تے سونے تیرا نام بھی چمکدا۔ سبحان اللہ۔ یا قیوم برحمتک استغیث، وقت جو کہ بڑا مختصر ہوندا ہے جمعہ دا، اس دے اندر کسی بھی عنوان کھول کے بیان نہیں کیتا جا سکتا۔ میں تساں حضرات دے سامنے ابتدا وچ 15واں سپارہ ماں بہناں بھی میری گفتگو سن رہی ہیں، دوست احباب بھی سن رہے ہیں، ہر گھر دے اندر رب دا ایک قرآن مجید موجود ہے، الحمدللہ کہہ دو الحمدللہ۔ دعائے فرماؤ اللہ پاک سانوں روزانہ دی تلاوت دی بھی توفیق عطا فرمائے، آمین۔ علم فکری ہے کپور کالونی والے واسطے بھی اور ساڈے واسطے بھی کہ ساڈے گھر دے اندر ٹی وی ہے تے وہ صاف ہے، ایل سی ڈی ہے وہ صاف حالت دے اندر ہے، موبائل ہے وہ صاف حالت دے اندر ہے، استعمال دیا چیزاں صاف حالت دے اندر نے، کھان پین دے برتن صاف حالت دے اندر نے، ساڈے تے تہاڈے گھراں دے اندر اگر گرد آلود تے مٹی پئی ہوئی نہ کسی چیز تے تے اونوں رب دا قرآن کہندے، کیونکہ جدوں اسی کھولنے نہیں، اسی چکنے ہی نہیں، اسی زیارت ہی نہیں کرنی، سانوں توفیق ہی نہیں اسی پڑھ سکیے، پھر قرآن اپنے رب کو التجا کرتے یا اللہ مینوں انہاں دے گھروں کڈ کے کسی قدر والے دے گھر ٹور دے، میری اس گھر دے اندر قدر نہیں۔ پھر یاد رکھنا جدوں قرآن گھروں ٹر جاتا ہے نا، پھر خالی قرآن نہیں جاتا، اس گھر دا رزق بھی ٹر جاتا ہے تے اس گھر دی برکتاں بھی ٹر جاتی ہیں۔ پھر اسی کہتے ہیں قاری صاحب کسی نے میرا کاروبار بن چھڈیا، کوئی کٹا نہیں ہے جڑا بندہ بندا، کاروبار دندا بھی رب ہے تے روکدا بھی کون ہے؟ بولو بولو اللہ۔ کوئی روکن والا نہیں، اللہ فرماتے ہیں سب کچھ کرنے والا میں، بلکہ خیرہ و شرہ من اللہ تعالی، کوئی کچھ نہیں کر سکتا۔ کاروبار چل رہا ہے کہ اللہ چلا رہا ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ یہ رکے گا کہ اللہ روکے گا، وہ بھی نام اپنی مرضی نہ نہیں، ساڈیاں کوتاہیاں دے بدلے، ساڈیاں خطاواں دے بدلے، ساڈے گناہاں دے بدلے رب ساڈے تو ناراض ہو جاتے تے رب ساڈے کاروبار ٹھپ کر دیندا۔ اگر چاہتے ہو کہ ساڈے کاروبار چلتے رہے تے پھر رب دے قرآن نو بھی راضی کر لو تے رب نو بھی راضی کر لو۔ سبحان اللہ۔
کریے 15واں سپارہ سورہ بنی اسرائیل دی پہلی آیت جس کے اندر رب نے سفر معراج کو بیان فرمایا تے اپنے انداز وچ بیان فرمایا. میں کیونکہ طالب علم ہاں میں کوشش کراں گا کہ میں تمہیں تھوڑے ٹائم دے اندر کچھ دے کے جواب سمجھا سکاں. یہ میری نادانی ہے کہ میں تمہیں گل نہ سمجھا سکاں. گھر دے اندر دیکھنا بھی قرآن مجید موجود ہے. اللہ ہمت دے توفیق دے ذرا کھولنا 15واں سپارہ کرنا تے ان دی پہلی آیت تے غور کرنا. سبحان اللہ کو میں تلاوت کراں. سبحان اللہ. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى. کتنے لفظ ہو گئے؟ سبحان الذی اسرا. کتنے ہو گئے؟ 3. کتنے ہو گئے؟ 3. سبحان الذی اسرا. 3 ہو گئے نا. یا اللہ اے معراج دا سفر جڑا تو اپنے محبوب نو شروع کروان لگا. سبحان اے دے ذکر دا آغاز تو سبحان لفظ کو کیوں کرتا پیا ہے؟ جے میں علماء نو ویکھا فقہاء نو ویکھا طلباء دیاں کتاباں نو ویکھا تے او لکھدے سبحان دا لفظ دا اے معنی ہے پاک ہے. سبحان اللہ کہتے ہو. سبحان اللہ. سبحان دا کی معنی ہے؟ پاک. سبحان دا کی معنی ہے؟ پاک. کہہ دو میرے نال کی معنی ہے؟ پاک. پھر کہہ دو میرے نال کی معنی ہے؟ پاک. سبحان پاک ہے وہ ذات، پاک ہے وہ ذات الذی وہ ذات. سبحان الذی وہ ذات پاک ہے وہ ذات. یا اللہ کی کہنا چاہ رہے ہو، کی دسنا چاہ رہے ہو؟ یا غفور کرم نیایا ہو، یا حیو یا قیوم برحمتک ذرا میں اس طالب علم نو شرح صدر کر کے میرے دل و دماغ نو ایمان نال منور کر کے ذرا اپنی رحمتاں تے برکتاں دے نال نواز کے ذرا میری زبان نو چلا کے میرے تے آسانی کرنا تاکہ میرا نوازیاں نو دس سکاں. سبحان الذی پاک ہے وہ ذات. یا اللہ تیری ذات اللہ کے دل جنے آدم نو بنایا وہ ذات. سبحان اللہ. جنے یونس نو بنایا وہ ذات. جنے یحییٰ نو بنایا وہ ذات. اچھا اے جیڑا سونیا تو اعلان کردا پیا نا پاک ہے وہ ذات. اللہ فرماندے نے ہاں پاک ہے میں ہر طرح پاک. سبحان اللہ کہہ دو. سبحان اللہ. ہر طرح پاک. گناہوں تو کہہ دو گناہوں تو پریشانیاں تو بیوی تو بچیاں تو پاک. اللہ کہتے ہیں میری عبادت کرو. یا اللہ بچہ کیوں کر کے عبادت؟ اللہ کہتے ہیں سورہ بقرہ میں سورہ بقرہ والا سبحان اللہ کہتے ہیں. سبحان اللہ. سورہ بقرہ دی آیت نمبر 31 دے اللہ نے آیات عطا فرمائے. قرآن کہتا ہے یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. سبحان اللہ. عبادت کرو میری جن نے تانوں پیدا کیتا ہے تے تہاڈے آبا و اجداد نوں پیدا کیتا ہے. تے صرف پیدا ہی نہیں کیتا اگے 32 نمبر آیت ذرا رب دیاں محبتاں کھول کے بیان کر دی. الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم. او پھر آپ عبادت کرو
जिस रब ने तुहाडे वास्ते जमीन नूं बिछौना बना दिता, अल्लज़ी जअल लकुमुल अर्ज़ फिराशा, आसमान नूं छत बनाया, आसमान नूं छत बनाया। व अंज़ल मिनस समाई माअन फ़अख़रज बिही, आसमान तो पानी उतार के तुहाडे वास्ते जमीन चों फल पैदा कीते। सुभान अल्लाह। जब माता ने दसो कि करने वाला कौन? बोलो अल्लाह। ਅਸੀਂ ਤੇ बीज सिट के घर जाके सो जाते हैं ना, हिफाजत कौन करता है? अल्लाह। कीड़ियां तो कौन बचाता है? अल्लाह। तूफाना तो कौन बचाता है? अल्लाह। अल्लाह। आज तक अल्लाह ਤੁਹਾਨੂੰ ਕਹੇ ਕਿ ਵੀ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਫਸਲ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਕਰ ਰਿਹਾ, ਨਿਗਰਾਨੀ ਕਰ ਰਿਹਾ, ਮੈਨੂੰ ਇਹ ਮੁਆਵਜ਼ਾ ਦਿਓ ਮੇਰਾ। नहीं ਕਦੀ ਅੱਲਾਹ ਨੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਮੰਗਿਆ ਹੋਵੇ? नहीं ਅੱਲਾਹ ਇਤਨਾ ਕੁਛ ਦਿੰਦਾ ਬੇਟਾ, ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਪੜਦਾ ਕਸਮ हदी हदी ਗੱਲ ਸਮਝ ਆ ਜਾਂਦੀ ਹੈ। ਕਦੀ ਮੰਗਿਆ ਹੋਵੇ ਰੱਬ ਨੇ? ਬਸ ਇਹ ਕਹਿੰਦੇ ਕਦੀ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਦਾ ਮੁਤਾਲਬਾ ਕੀਤਾ ਹੋਵੇ? चलो एक और आयत में देख चाहते सुभान अल्लाह कहते हैं सुभान अल्लाह। व इन्ना लकुम फिल अनामि लइब्रा नुस्कीकुम मिम्मा फी बुतूनिही मिन बैनि फरसिन व दमिन लबनन खालिसन साइगन लिश्शारिबीन। सुभान अल्लाह। अल्लाह कहते हैं तुझे मैनू वेखना है ना, फिर जा किसी गुजर दे हाथे टुर जा, ओथे काले रंग दा जानवर नजर आएगा, ओदे खुराक देख, ओदा रहन सहन देख, ओदी शक्लो शुबाहत देख, उस जानवर दे खदो खाल देख। फिर जदों तू वेखेगा ना ते ओ पान वाला गुजर ओदियां रखवालियां करन वाला, ओनू खाना खिला रहा है, ओनू पट्ठे भी पा रहा है, ओनू खालते बनौला भी पा रहा है, रात दियां रोटियां भ्यों के पा रहा है। ते कहने वाला कहता है चौधरी साहब, गुजर साहब एहन बाल्टी की करनी है? ते गुजर साहब कहते हैं मैं खिलाया है, ते हुण मैं दुध लेना है। की लेना है? दूध बोलो दूध लेना दुध लेना है। कहना लगता है गुजर साहब खवाया तो तुझे डाला है, ते पट्ठे ने, ते रोटियां ने, ते खल ते बनौला है, ते दुध क्यों लेना? अल्लाह कहते शेरा खाल ते बनौले ते छटाले ते पट्ठियां चो दुध दियां नहरां जारी करना रब्बुल आलमीन माशाअल्लाह। ते खालस। अच्छा भी दुध मिठा भी है तो दुध चिट्टा भी है, दुध मिठा भी है, दुध चिट्टा चिट्टा भी है। आज तक गौर कीता कुरान ने मिठे का लफ्ज क्यों नहीं इस्तेमाल किया, चिट्टे का लफ्ज क्यों नहीं इस्तेमाल किया, खालिस क्यों किया है कुरान? ये अल्लाह वजह की अल्लाह कहते हैं मैं मफहूम करूंगी और दसना चाहता हूं मेरा अता करता खालिस दुध पी के मैनू एक सजदा खालिस करेगा। सुभान अल्लाह। ये अल्लाह खालिस अल्लाह ने फरमाया हां मैंने सारी नेमतां दा मुआवजा तेरा एक खालिस सजदा होगा कि तेरे को सुभान अल्लाह। कोई दौलत नहीं, कोई जायदाद नहीं, कोई माल औजार नहीं, अल्लाह ने फरमाया एक सजदा एक करना तेरा काम है, अता करना मेरा। और जिन्हें कीते ना सजदे रब उन्हें दिता है। सुभान अल्लाह। अल्लाह कहते हैं जेरी जात तेनू उस जानवर चो एक पासे गोबर दी नाली, एक पासे खून दी नाली, इन्हां दोनों नालियां दे दरमियान चो अल्लाह कहते हैं मैं तुहानू चिट्टा दुध मुहैया कीता है। सुभान अल्लाह। सुभान अल्लाह। अल्लाह कहते हैं जेरा रब उस भैंस चो तुहानू दुध मुहैया कर सकता है, वो अपने महबूब नू मिराद ते बुला के तसल्ली नहीं दे सकता। सुभान अल्लाह। अल्लाह ने फरमाया होगा अल्लाह जी पाक है होगा जेरी इब्राहिम दी अग विच भी सोंदी सुभान अल्लाह चुकदी सुभान अल्लाह। ते यूनस दी मछली दे पेट विच सोंदी सुभान अल्लाह। 40 दिन
تے زندہ رہے سبحان اللہ بے شک ماتا نے دسنا زندہ رہے یا نہیں بے رہے شک کنے دن بولو بولو کنے 40 دن 40 دن کنے حکم دے اللہ دے حکم 40 دن مچھلی دے پیٹ وچ رہے تے زندہ رہے گل میں عقیدے دی کرن لگا مطلب سبحان اللہ کہہ رہا سبحان اللہ یونس 40 دن مچھلی دے پیٹ وچ زندہ رکھے ابراہیم نو آگ وچ زندہ رکھے سبحان اللہ تے سورہ ماتا فرماتے رہتے ہو جس ویلے حضرت موسیٰ دی اماں نے صندوق تیار کیتا انہاں دے کوئی سوراخ سی اگر سوراخ کرتی تے پانی اندر جانا سی تے صندوق ڈب جانا سی اس صندوق نو سوراخ کرنے بند ہے چاروں پاسے ہوا کا کوئی انتظام نہیں حضرت موسیٰ نے بند کیتا تے دریا دی موجاں دے حوالے کر دتا کنے دن رہے اودے وچ کنے گھنٹے رہے کنے منٹ رہے اے بحث بعد وچ ہے لیکن زندہ رہے بولو بے شک موسیٰ جتنی دیر بھی صندوق وچ رہے تے زندہ رہے بے شک تے پھر عقیدہ لے کے جانا غفور کلونی آ رہے اللہ تینوں حیاتی عطا فرمائے میں کوئی ہواج تلوار نہیں چلاتا میں تے عقیدے دی گل کرنا چاہتا جیڑا رب ابراہیم نو اگ وچ زندہ رکھ سکتا ہے موسیٰ نو صندوق وچ زندہ رکھ سکتا ہے یونس نو 40 دن مچھلی دے پیٹ وچ زندہ رکھ سکتا ہے اور تیرے تے میرے محبوب نو روزے وچ زندہ نہیں رکھ سکتا سبحان اللہ میرے محبوب زندہ ہے سبحان اللہ کہتا ہوں سبحان اللہ حیات نے سبحان اللہ کھانا پیش کیتا جاتا ہے بولا میں تو بند کر دیتا ہوں اب کھانا وہ کھانا نہیں جرا تسی مولوی نو جمعرات نو دندے ہو نہیں تسی مولوی نو کھانا اپنی شان دے مطابق دندے ہو رب مصطفیٰ نو رزق اپنی شان دے مطابق سبحان اللہ تے جیڑی ذات محبوب نو زندہ رکھ سکتی ہے محبوب نو معراج نہیں کروا سکتی سبحان اللہ اللہ فرماتا ہے اللہ سے یوفا آئے نا گل آ گیا کہ میں کرنے لگا منجنیب تے بنے ہوئے حضرت ابراہیم تے سٹن لگے ناک وچ تے فرشتیاں دے سردار پہنچ گئے یا نبی اللہ حکم کرو میں ایک بار مار کے آپ بجا دوں اسرافیل آ کے کہنے لگے یا نبی اللہ حکم کرو میں بارش برسا کے سب کچھ بہا کے لے جاؤں جبریل آ کے کہنے لگے یا نبی اللہ حکم کرو ایتونا پہاڑوں ملا کے دینا تھا میرا غرق نہ کر دیں گے حضرت ابراہیم کہنے لگے میرا تصور رب کا لے ہے کہ بھی ہے سبحان اللہ بے شک فرشتے کہنے لگے یا نبی اللہ سے رب کو درخواست کی کہ یا اللہ تیرے نبی دی مدد کرنے والا کوئی نہیں سانو اجازت دے اسی جا کے مدد کریے تے رب کہتے ہیں چلے جاؤ اگر میرا نبی تہاڈی مدد لیندے تے کردے ہو سبحان اللہ یا نبی اللہ حکم کرو حضرت نبی ابراہیم کہنے لگے مینوں تہاڈی امداد دی ضرورت نہیں نہیں ہے نہیں ہے حضرت جبریل کہنے لگے یا نبی اللہ اگر ساڈی امداد دی ضرورت نہیں نا پھر رب نو کون تہاڈی مدد کرے سبحان اللہ حضرت ابراہیم بڑا پیارا جملہ کیا حضرت ابراہیم کہنے لگے فرشتوں کہاں تے تاں رب دیکھدا نہ ہو سبحان اللہ کہاں تے تاں رب جاندا نہ ہو سبحان اللہ کہاں تے تاں جو خبر نہ ہو سبحان اللہ کہاں تے تاں جو دے علم وچ نہ ہوئے کہاں تے تاں جو ہر چیز تے قادر نہ ہوئے تبارک الذی بیدہ الملک وهو ولی نہیں خوف نہیں قدر نہیں ابدار نہیں آلہ نہیں ادنا نہیں عظیم نہیں خدیم نہیں وهو علی نہیں وهو علی کل شیء قدیر کل بھی اللہ ہر چیز تے قادر ہے آج بھی اللہ ہر چیز تے قادر ہے اللہ کا بندہ سارے وقتی مقابلے جس طرح کائنات کے ذرے ذرے تے میری خدائی سمجھتی پہ ہے اسی طرح کائنات کے ذرے ذرے تے تیری مصطفیٰ ہے قیامت کی صبح ایک بندہ زندگی میرا نام لے کر سونا تیرا نام سبحان اللہ
پاک ہے اللہ دی جو یہ ذات ہوئے وہ پڑھے آیا اوپر تو کیا آیا لوگ کہتے میں تے محمد تھک میرا رب میری سن دے ماں اللہ میری سن دے ہی نہیں اللہ فرماتے ہیں میں سندا تینوں سنانی نہیں میں تو سندا تینوں سنانی نہیں آئی جس سنانی ہے نا پھر این سنا جویں زکریا نے بند کمرے چ سنائی سبحان اللہ اجازت ہوے تے قرآن دی کوٹ آیت لگا ہر کوئی کرے ہر کوئی سبحان اللہ اللہ یہ بکی اللہ فرماتے ہیں وہ بڑے بڑے بندے زکریا نے منگے بند کمرے تے اللہ نے منگے لڑکے میں قرآن کھول میرا قرآن کھول کے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کہا یا صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا آویکھنا چادر لے کے کمبل لے کے لوہی لے کے تے رضائی لے کے رب دا پیغمبر زکریا بند کمرے دے اندر ہولی ہولی رب نال گلاں کردا ہے ہولی ہولی سبحان اللہ ہولی ہولی رب نو مخاطب ہو کے کہندا ہے شامالیا 90 سال ہو گئے میں تے تو پتر منگدا رہیا تو میرا مینوں پتر عطا نہیں کیتا 10 کوئی ایسا ویلا آیا ہوئے میں تیرا دروازہ چھڈ کے کسی غیر دے دروازے تو جا کے منگیا ہوئے عرشاں والیا میں تیرے دروازے تو منگدا رہیا جدوں جوان سی میں تیرے تو منگیا جدوں بڑھاپا آ گیا میں تیرے تو منگیا ہن بڑھاپا بھی جواب دے رہے ہور بھی میں تیرے تو منگدا پیا کیونکہ تیرے کرم سے کریم کون سی شے ملی نہیں جو میری تنگ ہے تیرے یہاں کمی نہیں سبحان اللہ میں نہیں منگایا تیرے خزانے سے کمی کوئی آواز دیے زکریا پریشان نہیں ہونا جے تو میرے کو منگدا رہیا جے تو میرا دروازہ نہیں چھڈیا زکریا میں بھی تیرا دامن نہیں چھڈیا جا جبریل جا کے اج زکریا چہرے تے ہاتھ پاوے پھیرے گا میرا بڑو بشارت پہلے عطا کر دیا گا قرآن کہتا ہے یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ سبحان اللہ سبحان اللہ زکریا پریشان نہ ہو میں پتر دین لگا پتر تیرا ہوئے گا تے نبی میرا ہوئے سبحان اللہ تے نام بھی رب نے نال ہی دس چھڈے سبحان اللہ کہتے ہیں غفور کرو نہیں آ رہے تے نام اپنے ڈرامے ویکھ کے فلماں ویکھ کے جی فلاں ایکٹر دا انعام سے میرے پتر دا بھی یہی نام ہو جائے تے برکتاں کتھوں آ گئی گھر دے اندر ادھی برکت تے نام دی صدقے ہو جاتی کوشش کرے کرو میری ماں بہن کی گفتگو سن رہی ہے کہ اپنے بچیاں دے نام محمد رکھو صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم چلو سبحان اللہ کو میں نے جملہ یاد آ گیا سبحان اللہ میرے محبوب دے نام محمد جے صلی اللہ علیہ وسلم ہر بندہ پڑھتا ہے ہر مولوی پڑھتا ہے ہر محدث تے مفکر تے قاری تے ادیب تے خطیب پڑھتا ہے اس نام دے حرف کتنے نے 4 علیہ السلام کتنے حرف نے 4 کہہ دو
ਕਿਤੇ ਅੱਜ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਨਾਮ ਵਿੱਚ ਕੋਕਾ ਲਵਾ ਕੇ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ सुभान अल्लाह नाम मोहम्मद के कितने हर्फ ने? चार। और कितने हर्फ ने? चार। पहला हर्फ मीम। तवज्जो ने ताला में लगा सब को थोड़ा याद करवा के जाऊंगा। मैं नहीं है वो ना बोल के दुनिया रोला पाया तो टूट गया वो अपने घर के बंदे अपने घर पता होना चाहिए कि ताले में लगाया उसने की सबक दे के गया तो की याद करवा के। मेरे महबूब के नाम के कितने हर्फ ने? चार। पहला हर्फ मीम। मीम। दूसरा हर्फ कह दो हाँ। शाबाश फिर बोलो कि दूसरा हर्फ हाँ। हाँ। तीसरा हर्फ फिर मीम। कह दो तीसरा फिर मीम। आखिरी हर्फ नहीं है कह दो दाल। मीम है मीम दाल की बने मोहम्मद कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम। पहला हर्फ मीम माजी वाला सुभान अल्लाह अच्छी बनती है। सुभान अल्लाह पहला हर्फ मीम पहला मीम माजी वाला आगे आ गया हा ये हाल वाला। तीसरा दूसरा मीम आ गया मुस्तकबिल वाला माजी हाल मुस्तकबिल। अगे आ गई दाल ते दाल है दुरूद वाली ते फिर कुरान लेके बैठा हवा तलवार नहीं चला रहा। माजी हाल मुस्तकबिल विच सब तो ज्यादा जिदे ते दुरूद पढ़िया जाए उन्हें मोहम्मद कहते हैं। सुभान अल्लाह जो होर बदला माजी हाल मुस्तकबिल ते दाल मेनू तो जहान्ना का इशारा करती है। जे ताले बिलम तो पूछे फिर मेरा महबूब माजी का भी नबी बन के चमकिया मेरा महबूब हाल का भी नबी बन के चमकिया मेरा महबूब मुस्तकबिल का भी नबी बन के चमकेगा। जब मैदान महशर के अंदर सारे नबी जवाब देंगे आज साडी नहीं चलनी आज हमला दे बदले नबी नहीं चलनी है। अल्लाह फरमाते ने सोनिया तेरे नाम के अंदर कहीं पे बात कर दिया माजी भी तेरे पे कुर्बान हाल भी तेरे पे कुर्बान मुस्तकबिल भी तेरे पे कुर्बान सोनिया तो जहान भी तेरे पे कुर्बान। माजी जिदे ते कुर्बान होवे हाल जिदे ते कुर्बान होवे मुस्तकबिल जिदे ते कुर्बान होवे तो जहान जिदे ते कुर्बान होवे और मोहम्मद कैसे। सुभान अल्लाह अल्लाह फरमाते ने जेरा रब अता कर सकता है बोला पाना चलो सुभान अल्लाह। मैं एक लफ्ज पे गल करनी है सुभान पाक है वो सुभान अल्लाह से पाक है वो जिन्हें जकरिया ने पुत्र दिता 90 साल की उम्र में यूनुस ਨੂੰ ਬਚਾਇਆ मछली के पेट चो मूसा ਨੂੰ ਬਚਾਇਆ ਬੰਦ ਬਕਸੇ ਚੋਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜੀ ਬੰਦੀ सुभान अल्लाह इब्राहिम ਨੂੰ ਬਚਾਇਆ ਅੱਗ ਵਿੱਚੋਂ सुभान अल्लाह ਤੇ महबूब ਤੇ सिद्दीक ਨੂੰ ਬਚਾਇਆ ਗਾਰ ਵਿੱਚੋਂ सुभान अल्लाह। उलमा तो सुनते रहते हो उलमा हज़रात ने पढ़ाई ना मैं जो तालिब इल्म वालेकुम सलाम तालिब इल्म हुजूर ते सिद्दीक गार विच गए किथे गए कह दो किथे गार विच उलमा तो सुनते रहते हो जो अंदर चले गए ते गार दे मुंह ते लग गया कह दो जाला की लग गया जाला गार दे मुंह ते की लगा जाला फिर कह दो की लगा फिर थानू मैं सबक याद करवा के जाना है की लगा है जाला जाला एक काफर आए ना ते आगे कहने लगे ओए अगर इत्थे अंदर हुंदे ते जाला ना टुट जांदा इत्थे अंदर नहीं कैसा मैं किते दी गल करदा इत्थे गार दे मुंह ते जाला है चलो बदल लेते हैं जुमला गार ते जाला है ते रोजे ते जाली सुभान अल्लाह सुभान अल्लाह। गार ते जाला है ते रोजे ते जाली जिन्हां बदबख्तां नूं गार च जाले चों मुस्तफा ते सिद्दीक नजर नहीं आए उन्हां दी नस्लां नूं अज जाली चों भी मुस्तफा ते सिद्दीक सुभान अल्लाह। उन्हां नूं की पता होवे उदों भी सिद्दीक
اللہ کہے کی میں نے اللہ کے اندر میں یا بیچن والا سبحان اللہ سے پاک ہے وہ سبحان اللہ اچھا جرا آپ اتنا پاک ہے سبحان اللہ سبحان اللہ جرا آپ اتنا پاک ہے اچھا بھی ڈاکٹر اسرار نو یونیورسٹی والے کتاباں دے اندر انہوں نے پایا ہے انہوں نے تفسیر پڑھو تو لکھتے ہیں کہ جرا معراج دا واقعہ ہے نا یہ علیاذ باللہ یہ حقیقت ہی نہیں ہے عقل چ نہیں آتی گل کہ اتنے پانی بھی ہے برف بھی ہے آسمان تے پھر اگ بھی ہے جان والا جل کیوں نہیں گیا جم کیوں نہیں گیا اللہ فرماتے ہیں تو میرا قرآن پڑھتا میں حقیقت سبحان اللہ پہلے اس پارے دے اندر آج کل مولانا تقریر اپنا قرآن چ شروع کی ہوئی ہے سبحان اللہ کہتے سبحان اللہ جدوں تک اسٹیجاں تو قرآن غائب ہویا ہے نا ساڈی عوام گمراہ ہونا شروع سبحان اللہ قرآن لے کے بیٹھا سورہ بقرہ دی آیت نمبر 3 قرآن کہتا ہے اِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خلیفہ نہیں شاید فی الارض الانسان ہو چلو میں اور بدلنا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ النَّبِيِّ بولو بھائی نہیں اچھا بھی مانتا ہے دسنا حضرت آدم نبی بھی نے نبی بھی نے انسان بھی نے بے شک ابو ابن آدم بھی نے سب کچھ نے یار اگر اتنے تو نہ آدم کیا ہے نہ نبی کیا ہے نہ انسان کیا ہے خلیفہ کیوں کہہ رہے ہیں اللہ فرماتے ہیں انہوں نے 10 نبی بھی سارے مان لینا ہے انسان بھی سارے مان لینا ہے دوبارہ اللہ کہتے ہو نبی بھی سارے مان لینا ہے انسان بھی سارے مان لینا ہے رولا تے خلیفے تے بننا ہے نا نہیں دوبارہ اللہ اچھی پڑھتی سبحان اللہ رولا تے بننا ہے خلیفے تے اللہ فرماتے ہیں میں خلیفہ کہہ رہا ہے اچھا بھی اللہ نے نال ہی حکم دیتا بھی اتنے رہو میں ہم بات تفصیل چ نہیں جانا گل لمبی ہو جائے گی کہ اتنے رہو جو مرضی کھاؤ تے فلاں درخت کا پھل نہیں کھانا خطا ہو گئی کھا لیا اللہ نے کہا تسی جنت چوں نیچے اتر جاؤ یہ سارے مانتے ہیں ہر تفسیر والا مانتا ہے کہ حضرت آدم کو جنت چوں اتاریا گیا جنت چوں اتاریا گیا اچھا بھائی جدو حضرت آدم اترے گئے نہ دے وہ جلے نہیں نہیں سوال اللہ اچھی کرتا ہے نہ وہ جلے نہیں نہ وہ آسمان کتے گم ہوئے میں کہ گم کیوں نہیں ہوئے کہہ لگے یہ رب بھیجے گم کیویں ہو جاتے رب بھیجے اسی جم کیویں جاندے میں کہ پہ کملیا جے آدم دے نیچے آنا مندا ہے نا محمد دا اوتے جانا کیوں نہیں مندا اونوں بھیجن والا رب ہے نا تے انہاں نوں بلاون والا بھی رب ہے انتظار کرتا پیا ہے جا جبریل جا ذرا میرا محبوب مغموم ہے تے طائف دے بازار تھکیا ہاریا واپس آیا تے رنجیدہ خاطر تے پریشان ہے تے لوگ اپنے سجنا نو تسلی دین واسطے مری لے کے جاندے کاغان لے کے جاندے کھلے علاقے تے لے کے جاندے تے میں اپنے محبوب نو اپنے کول بلانا چاہتا اب سچ پوچھو نا جی اے دے ذمہ دار بھی ابا ہی ہیں سبحان اللہ اچھی کہتے ہیں سبحان اللہ اسی گھر موبائل چلانا ہوئے نا تے اسی کہندے یار میں فلاں اج فلم نویں آئی ہے تے گانے سننے نے تے پھر ماں جی کہندیاں نے تے بہناں کہندیاں نے تے بھائی کہندے کہ اپا کوئی اے ایم بی والے کول کوئی بوفر نہ لے آئیے جدی آواز صاف ہوے اچھا ایمانداری نال دسنا سانوں تے بوفراں دی ضرورت ہے جندے جسی گانے سننے اج دے اذاناں تے اسی نمازاں پڑھانیاں نے سانوں انہاں دی فکر ہی کوئی نہیں کنے کرنا اپا نہیں کرنا بولو بھائی 5-5 ہزار کے اوپر گانے سننے نہیں رکھ دیتے نے تے 5 ہزار اسی مسجد تے نہیں لا سکتے ساڈا اج دا لگا 5 ہزار کل نو قیامت والے دن ساڈے کام آئے گا بے شک اے جے اسی 5 ہزار لا کے گناہ پہ کھڑتے ہیں گھر رکھ کے تے اسی اسی 5 ہزار دا اچھا جہا سونڈ مسجد نو لوا دئیے اذان ہوئے گی جدوں تک اذان ہوندی رہے گی تانوں ثواب ملتا رہے بے شک تے اللہ فرماتا ہے سبحان پاک ہے اللہ ذی اوضاع بس جنہاں میں 2 لفظوں تے گفتگو کی ہے کہ پاک ہے وہ ذات اسرا بعبدہ جیری لے گئی اپنے بندے کو بے شک سبحان اللہ ہن اگلے لفظاں تے انشاءاللہ زندگی نہیں ہے کبھی اللہ نے موقع دیتا تے انشاءاللہ آگے گفتگو ہوئے گی ایک گل یاد رکھنا
اللہ سی او ذات اے او ہے کہ جیری ہر مشکل دے اندر ہر لمحے ہر مقام تے تیرے تے میرے نام تیرے تے میرے تو جدا نہیں تیرے تے میرے تو یہ الگ گل ہے کہ اسی انہوں پہچان نہیں سکے اسی انہوں پا نہیں سکے یا حیو یا قیوم برحمتک استغیث اج اسی رولا پاندے ہاں ساڈے کاروبار بننے گئے ساڈی معیشت دب گئی ساڈا فلاں ہو گیا پیر صاحب کوئی تویز دے دیو بھی ساڈا فلاں نے رشتے بن دیتے بھی وہ رشتہ ہے کہ کٹا ہے جڑا انہاں بن چھڈیا کوئی نہیں بندا اللہ ہی کھولن والے نے تے اللہ ہی بنن والے نے اے تے لوکاں نے تے اپنے دکانداریاں چمکان واسطے کہہ دیتا تینوں فلانے نے بن دیتا تے تینوں فلانے نے بن دیتا قرآن اسی پڑھدے ہاں دعا والقدر خیرہ و شرہ من اللہ تعالی جو کچھ بھی اللہ والوں ہے بے شک سبحان اللہ تے جدوں ہے ہی اللہ والوں تے پھر اللہ نو کہنا چاہیے کہ نہیں کہنا چاہیے بولو بھائی بندہ نمازی ہوئے بندہ متقی ہوئے بندہ پرہیزگار ہوئے بندہ ہر چیز تے عمل کرنے والا ہوئے لیکن اگر او دے اس ایمان والے دامن تے توحید شرک دا دھپا لگا ہے نا شرک دا یاد رکھنا اللہ فرماندے قیامت والے دن اودیاں نمازاں انہاں دے منہ تے ماراں گا میں انہاں دیاں عبادتاں دے منہ تے ماراں گا سونے ہر ایک دی شفاعت جدی تو کرے گا میں قبول کراں گا مشرک دی شفاعت نہ کریں دی میں شفاعت قبول نہیں کراں گا کیوں یا اللہ ایڈی سختی کیوں ہے اللہ فرماندے دین والا میں عطا کرنے والا میں رزق میں دیواں مال میں دیواں اولاد میں دیواں زندگی میں دیواں موت میں عطا کراں صحت میں عطا کراں تے سجدے غیراں نو جا کے کرے بولو بھائی اللہ لڑائی ہو جائے نا لڑائی ایسے بندہ جا کے چل یار تو کوئی بلا جا جو کو بندہ کہتا میں کیوں لفاں یہ دانے دیندا ہے مینوں میں کیوں چکا میں تے دانے دیندا ہے اللہ کہتا ہے چلو نہیں دیندا میرے اگے چک جا میں تے دیندا بے شک سبحان اللہ نہیں جنہاں نوں دانے رب دیندا ہے او سبحان اللہ تو پیر نصیر الدین نصیر صاحب یاد آ گئے سبحان اللہ کہتے ہیں سبحان اللہ اپنے انداز وچ توحید دی ترجمانی کرتے ہیں سبحان اللہ اجے تسی سبحان اللہ سنائی نا ادھر والو چوکی مینوں ماشاءاللہ میرے مدرسے لگ جاندی ہے سبحان اللہ کس سے مانگے کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے سبحان اللہ سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے صاحب بڑی مزیدار گل کہندے ہیں انبیاء اولیاء اہل بیت نبی تابعین صحابہ پہ جب بنی سبحان اللہ رولا پائی پہ دے پنجاں نوں نہیں من دے میں کہنا اہلا پنج آ گئے سبحان اللہ انبیاء اولیاء اہل بیت نبی تابعین صحابہ پہ جب بنی گر کے سجدے میں سب نے یہی عرض کی تو نہیں ہے تو مشکل کشا کون ہے وسعت سہارا کم ہے اسی لیے مجھ کو ترکنے کی تمنا کم ہے اب جس کے دل میں آئے وہی پائے روشنی ہم نے تو دل جلا کے سر رکھ دیا واقع دعوانا الحمدللہ سبحان اللہ بیٹا موبائل اتار